کرام موالیان حیدر کرار، اب آپ کے سامنے آج کی بزم کے آخری مدہ خان شاعر آل آبا، شاعر آل محمد، شہنشاہ فیضل و مسائب، ذاکر آل آبا، جناب قبلہ حبیب رضا حیدری صاحب، آپ ونی کے تار ستارف کے محتاج نہیں ہیں، مخصوص انداز میں ذکر محمد والے محمد بیان کریں گے۔ بار محمد والے محمد بلندار صلوات، بسم اللہ الرحمن الرحیم، انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ رحیم رحمان مالک، ذکر پاک دا صدقہ علی ولی اللہ پڑھن والیاں دی حفاظت فرما۔ اس بارگاہ نو، بارگاہ دی بنیاد رکھن والے خاندان نو، اس دھرتی تے رہن والے عزاداراں نو ولی الاسر بادشاہ آباد و سلامت۔ میرے واجب المقام بزرگاں بھائیاں دا اے پرخلوص اہتمام، نظرانہ عقیدت، اجر رسالت، نماز عشق ولی الاسر بادشاہ قبول و منظور فرمائے۔ میرے مولا، قبر وچ جان تو پہلے ہر عزادار نو زیارت کربلا نصیب فرمائے۔ سنو آخری سانس تک نجف دے والی دی ولایت تے قائم رہن دی توفیق عطا فرمائے۔ ہر عزادار دے دل وچ جڑی جڑی نیک دعا ہے ان دی مقبولیت واسطے صلوات و جہندا جہندا دل ہے میرے مالک دا ظہور جلد ہو جائے، صلوات اکو پڑھو با آواز بلند۔ اجازت ہے حضور، مالک کائنات زندہ و سلامت رکھن میرے نہایت واجب المقام جناب سردار علی عمران صاحب، مولا انہاں نوں صحت زندگی تندرستی عطا فرمائے، انہاں دے حکم دی تعمیل ہو گئی، مالک دے عزاداراں دی زیارت ہو گئی، ساڈیاں مجلساں، عزاداریاں، عرصاداریاں فیشن نہیں، رواج نہیں، کسے بندے دی دل آزاری نہیں، اتنا زیادہ خرچہ کر کے علی ولی اللہ پڑھن والی قوم ثابت کی کرنا چاہتی۔ ہم جو یہ مجلس شبیر بپا کرتے ہیں، غم شبیر میں پھر آہ و بکا کرتے ہیں، آخری وقت محمد نے جو مانگا تھا اجر، ہم اسی اجر رسالت کو ادا کرتے ہیں۔ مہربانی حضور، ہم اسی اجر رسالت کو ادا کرتے ہیں۔ اے اجر رسالت ہے جڑا شیعہ قوم ادا کرن دی کوشش کر رہی، ہم اسی اجر رسالت کو ادا کرتے ہیں۔ اجر رسالت دے حوالے نال ایک جملہ، جو بسم اللہ ایک جملہ میں تلاوت کرنا چاہنا، جناب یوسف علیہ السلام دی زیارت کیتی مصر دیاں عورتاں، سیب بھی کٹے گئے، ہاتھ بھی کٹے گئے، سیب بھی کٹے گئے، ہاتھ بھی کٹے گئے، جناب یوسف نو ویکھن تو بعد میں کائنات قربان کراں اس بادشاہ دی نالین تو جنوں شیعہ قوم اجے تک ویکھیا بھی نہیں، اپنا آپ کٹ بھی نہیں۔
तक वेख्या भी नहीं और अपना आप कट भी रही। गमे हयात में ढल कर उदास क्या रहना, गमे हयात में ढल कर उदास क्या रहना, मुझे हुसैन का मातम निहाल रखता है। गमे हयात में ढल कर उदास क्या रहना, मुझे हुसैन का मातम निहाल रखता है। मैं हुर मिजाज नहीं हूँ मगर हुसैन मेरा करीम इतना है फिर भी ख्याल रखता है। मजाल नहीं, मजाल नहीं, मजाल नहीं। गमे हयात में ढल कर उदास क्या रहना, मुझे हुसैन का मातम निहाल रखता है। मैं हुर मिजाज नहीं हूँ मगर हुसैन मेरा करीम इतना है फिर भी ख्याल। करीम इतना है फिर भी ख्याल रखता है, थोड़ी बेस कम कर दे। करीम इतना है फिर भी ख्याल रखता है। करबला ये भी तेरी बरतरी अफलाक पे है। करबला ये भी तेरी बरतरी अफलाक पे है, ऐसा तेरे ते केड़ा कम होया, तेरिया इज्जतां चार चन्न लग गए, अर्शे उला तो तेरी इज्जत बढ़ गई, सिदरतुल मुंतहा तो तेरा मर्तबा बढ़ गया। करबला तेरे ते ऐसा केड़ा कम होया, अल्लाह ते घर दा तवाफ करिए एक हज दा सवाब, तेरा तवाफ करिए सत्तर हज दा सवाब। शायद मैं इरसाल सही अंदाज नाल नहीं कर सकिया या तुसी बेनियाजी कर गए हो। कबर अपनी अकीदा अपने मैं के अल्लाह दे घर दा तवाफ करिए एक हज दा सवाब, मालिक तेरे घर दा तवाफ करिए सत्तर हज दा सवाब। कबर अपनी अकीदा अपना, बुजुर्गो अजीजो इस झूले दी कसम है काबे दी मिट्टी सिर्फ मिट्टी है, खाके शफा नहीं। मानो सलामत रहो, बहुत शुक्रिया। हाँ जी, करबला ये भी तेरी बरतरी अफलाक पे है, क्यों सजदाए आखरे शब्बीर तेरी खाक। सजदाए आखरे शब्बीर तेरी खाक पे है। जड़ा शेर मैं पढ़न लगा ये मेरा नहीं लिखा, पता नहीं कौन है शायर, अगर जिंदा है मौला सलामत रखे, अगर दुनिया तो पर्दा कर गया है इनका सवाब उनदिया सत नस्लों नु मौला अता करे। कैसी कैसी मेरे मौला दी खैरात है, कैसे कैसे मेरे मौला दे हजीम अजादार जाकिर
انہیں لکھا ہے کہ سوال زندگی لے کر گیا میں کرب و بلا، سوال زندگی لے کر گیا میں کرب و بلا، کفن حسین نے دے کر کہا کہ جیتے رہو۔ کمال ہے، کمال ہے، بسم اللہ جائے، بسم اللہ جناب جی، بسم اللہ، ارشاد ارشاد۔ فطرت یہ کہہ رہی ہے کہ کونین کا نصیب، فطرت یہ کہہ رہی ہے کہ کونین کا نصیب، تحریر ہے حسین کی زخمی جبین پر، اور دیکھو عروج کھائے کربلا کے آج جنت جو چاہتی ہے کہ میں ہوتی زمین پر۔ زیبا زیبا تجھے غرور ہے اے خاک کربلا، خاک اور نور ذہن وچ رکھنا، خاک اور نور ذہن وچ رکھنا، زیبا تجھے غرور ہے اے خاک کربلا، کیونکہ خدا کا نور ہے تیری آغوش میں۔ خدا کا نور ہے تیری آغوش میں، مہربانی حضور، مہربانی چاچا، آپ جی ہیں جی، سلام، ماتمی عزادار، میرے مالک دا، کربلا گیا زیارت کر کے واپس آیا اپنے وطن تے، ایک منکر امام ملیا، ماتمی نو آدھا کتھے گیا سا، ماتمی یاد ہے میرے بادشاہ نے میرے تے ترس فرمائے، میں ہم شکل پیمبر شہن شاہ مالک دی پاک جاگیر دی زیارت کر کے آیا۔ اچھا تو کربلا تو آئے؟ ماتمی یاد ہے ہاں، یہ یاد ہے تُسی شیعہ دے ہو جڑا کربلا دی زیارت کرے وہ جنتی ہوندا ہے؟ ماتمی یاد ہے بے شک، اس گل شک کی کونی، یہ یاد ہے دا مطلب ہے تو جنتی ہے، آدھا مسجد چو قرآن لایا میں سر تے رکھ کے آکھا کہ میں جنتی ہوں، قرآن لایا میں سر تیرا کیا کھا کہ الحمدللہ میں جنتی ہوں۔ کیوں تینوں ایڈا یقین ہے، اتنا مکمل یقین، تو جنتی ہے؟ اس نے کہا بالکل الحمدللہ میں جنتی ہوں۔ اچھا اگر تو جنتی ہے تو اپنے نبی دی حدیث نہیں سنی؟ وہ آدھے کیڑی آدھے، ساڑے نبیان دے سلطان دا ارشاد پاک ہے کہ جیڑا بندہ جنتی ہوئے گا او دے بدن چوں جنت دی خوشبو آئے گی۔ اگر تو جنتی ہیں تیرے بدن چوں خوشبو کیوں نہیں آ رہی؟ ملنگ جلال چاہ کے دیا کہ چک پا کہتا تو حدیث اتھ تک سنیے، اگے نبیان دے سلطان فرمایا منافق بندے نو جنت دی خوشبو نہیں آ سکتا۔ کر کے قرآن پڑھو، ہے جاری منافق بندے نے جنت کی خوشبو تواڈی زندگی ہو، علی والیاں دی زندگی ہو، میرے مولا دے ماتمیاں دی زندگی ہو، آزاداراں دے گھر آباد اور شاد رہو۔ جی قصیدہ کوئی میں فرمائش نہیں، کوئی کسی دا حکم نہیں، اپنا پسندیدہ قصیدہ پڑھ لگا۔ دو محرم الحرام مارا جل بحرین دے طاہر تے طیب موتی، ترس کیتا ایک جنگل تے،
دو محرم الحرام خدا بند کربلا نے طاہر تے طیب قدم کربلا دی دھرتی تے رکھیا، کربلا دی زمین دے بخت جاگے، کربلا دی زمین نو تقدیر دے لب لگے، لب متحرک ہوئے، کربلا دے ہتھاں اچ کاسا، کربلا دے ہتھاں اچ کشکول، کربلا نے بارگاہ امام اچ التماس کیتی، کربلا نے بارگاہ امام اچ درخواست پیش کیتی کہ بادشاہ بڑے بڑے نبی آئے، بڑے بڑے پیغمبر آئے، رسول آئے، بڑے بڑے لوگ آئے، جنہاں مکمل کوشش کیتی مینوں آباد کرن دی، او مینوں آباد نہیں کر سکے، نبی آباد نہیں کر سکے، مولا میں اتنی زیادہ بنجر ہاں جو مینوں نبی آباد نہیں کر سکے۔ بتول دے پتر مسکرا کے فرمائے، کربلا تو اتنی بنجر نہیں جتنا میں کریم ہاں، بنجر نہیں جتنا میں کریم ہوں۔ کی لو خیر ہے، کوئی مسئلہ، کوئی مسئلہ، کوئی مسئلہ جی، کوئی مسئلہ، خیر ہے، خیر ہے، خیر ہے، یہ بھی محبت ہے نا۔ دیکھو جی، وہ ساڈا اچھا ہی ساڈا چنگا سوچ رہا ہے، مہربانی جناب، ہم ٹھیک ہو گئے۔ نہیں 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 مزہ مزہ مزہ، تو اتنی بنجر نہیں جتنا میں کریم۔ عباس جی فخر الیاس، عباس کاروان روک دیو، خیام نصب کرو، پرچم توحید نصب کرو۔ جیڑی حبیب رضا اج دی مجلس پڑھنا چاہتا ہے وہ ایس جملے چے، ہر مجمع چ میں جملہ پڑھی کدی نہیں، عباس کاروان روک دیو، خیام نصب کرو، پرچم توحید نصب کرو، پرچم توحید نصب کرو، پرچم توحید نصب کرو، اپنے امام دا حکم مان کے نتیجہ پنج تن نے اپنا پرچم نصب کیتا۔ ایسے سامعین بہت کم ملتے، ایسے سامعین بہت کم ملتے، مہربانی جی، بہت مہربانی۔ آپ کے لفظ، آپ کا بولنا مہربانی، یہ آپ کا بڑا پن ہے جی، یہ آپ کا بڑا پن ہے، بڑے لوگ بڑی باتیں کرتے ہیں، مولا آپ کی توفیقات میں اضافہ ہے۔ اپنے امام دا حکم من کے، اپنے امام دا حکم من کے روشنی دے پروردگار نے اپنا پرچم نصب کیا۔ سلام ہے جناب، سلام ہے، سلام۔
پیغام ہے، روشنی نے پروردگار نے پرچم نصب ہو گیا۔ سرکار فرمایا بادشاہ اگر اجازت عطا فرماؤ تے ایک گل کربلا دی زمین نال میں بھی کراں۔ امام حسین بادشاہ سرکار نے ایک گل کیتی، سرکار فرمایا عباس گل عباس کرے یا حسین کرے ایک کوئی گل ہے، سرکار فرمایا عباس ارشاد فرماؤ، عباس ارشاد فرماؤ، جنو حسین جیسا امام بھی آ کے نا ارشاد فرماؤ ان عباس آ ارشاد ہویا ہے وہ میں تلاوت کراں جی۔ جیڑی کربلا دی زمین نال مولا عباس سرکار نے بات کیتی ہے بہت چھوٹا طالب علم ہون دی حیثیت نال میں اپنا سبق سنانا چاہوں۔ سرکار فرمایا عرش والے عرش والے زمین پہ آئے عرش والے اسی مہینے میں، عرش والے زمین پہ آئے ہیں، مہربانیاں جناب، مہربانیاں جناب، عرش والے زمین پہ آئے ہیں تیری خاطر اسی مہینے میں، عرش والے عرش والے زمین پہ آئے ہیں تیری خاطر اسی مہینے میں، عرش والے تیری خاطر اسی مہینے میں، اس سے بڑھ کر نصیب کیا پرچم ہے تیرے سینے میں۔ اس بڑھ کر نصیب کیا ہوگا میرا پرچم ہے تیرے مولا۔ میرے دل دیاں گلاں میرے دل وچ رہ گئیاں، کوئی آباد نہیں کر سکیا، میں واحد زمین آ جڑی اپنے آپ نوں پستی دی آخری منزل تے سمجھ رہی ہاں، جڑی اپنے آپ نوں پستی دی آخری منزل تے سمجھ رہی ہاں۔ میرے مالک فرمائے کربلا
علی دے پتر دی موجودگی اچ ایسیاں گلاں نہ کر، اج حسین ابن علی تیرے نال وعدہ پہ کردا ہے، تجھ کو اتنا بلند کر دوں گا عرش بھی تیرے گرد گھومے گا، زندہ باد فتح جنگ دے عزادار، زندہ باد فتح جنگ دے عزادار، زندہ باد، مہربانیاں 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 میرے مولا، گل کیڑی آکھیے قسمت کے راز سارے ہیں میرے عباس کے پسینے میں، بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ جناب، بسم اللہ حضور، تیری قسمت کے راز سارے ہیں میرے عباس کے پسینے میں۔ لو جی اے شعر، یقین کرو اے شعر جن واسطے میں قصیدہ شروع کیتا ہے، اور میرا ذاکری تجربہ یہ گل کردا ہے کہ جویں اے شعر اتے سنیا جائے گا اگے اج تک انج نہیں سنیا گیا، بالخصوص تیسرا مصرع تحفہ دینا چاہنا، اے درمیان اچ حسین بادشاہ، سجے مولا غازی، کھبے شہزادہ علی اکبر، اے بالکل معراج علی ترتیب، جیو بالکل معراج علی ترتیب، کربلا دی زمین دی میرا مالک، تیسرے مصرے تے توجہ، میرا مالک نبی پیغمبر رسول بڑے بڑے لوگ آئے آباد نہیں کر سکے، مینوں انج لگدا میری آبادی ناممکن ہے، بادشاہ مہک دہشت گدا زمین، جنگل بیابان بنجر غیر آباد جگہ، ڈراکلی جگہ، کوئی آباد نہیں کر سکیا، مولا میرا کی بنے گا، میرے دل دیاں حسرتاں میرے دل وچ رہ گئیاں، میرے بادشاہ کربلا دی زمین تے ہاتھ رکھ کے کبریائی آئی لہجے نال فرمایا، کربلا میری گل سن، تیرے ذرا سینے میں، عزادار ہر عزادار دے قدمہ تے ہتھ رکھ کے میری درخواست ہے، تیسرے مصرے تے نہایت توجہ کرنا، سجے مولا غازی، کھبے شہزادہ علی اکبر، درمیان وچ حسین بادشاہ، تے گل کیڑی یاد، تیرے ذرا بابا دادا کو بھی بلاؤں گا، میرے نانا کے ساتھ ماں ہوگی،
پر یہاں پہ آیا ہے کون ٹھہرے گا اب مدینے مجال نہیں اوہو جیڑا حسن نظر نہ آوے جیڑا حسن نظر نہ آوے او ہے اللہ اکبر اس جھولے دی قسم ہے جیڑا نظر آ جاوے او ہے علی اکبر کرا ایک گل حسین کیوں کیتی ہے ایک گل زمین نال حسین کیوں کیتی ہے کہ میرا اکبر یہاں پہ آیا ہے کون ٹھہرے گا اب مدینے میں من مولا عباس دے پاک پرچم دی قسم فتح جنگ والے نواب کربلا خود فرمائندے میں زندگی اچ او فجر دی نماز نہیں پڑھی جن دے وچ میں پہلے اکبر دی زیارت نہ کیتی ہو میرا اکبر کرم تو آڈے تھے یہ بٹی برادران کے جتے امجد کو اس کے دفعہ یہ تو آڈے تھے کرم ہے میری تے اوقات میں یہ تو آڈے تھے ترس ہے مالک تو نواباد رکھن سین راضی ہوئے اے ذکر تاز ہور امام تواڈیاں نسلیں چ جاری او ساری رہے اج دے دن تک کوئی عالم کوئی فاضل کوئی مجتہد کوئی آیت اللہ کوئی تاریخ دی کتاب کوئی ذاکر کوئی مولوی ایک گل دا فیصلہ نہیں کر سکے جو شہزادہ علی اکبر نال امام حسین کو زیادہ پیارا یا سین زینب کو فتح جنگ لیو
شبیر بادشاہ خود فرمیندن میں اتنی دیر تک فجر دی نماز نہیں پڑھدا جتنی دیر تک اکبر دی زیارت نہیں کر لینا. اگلی گل تسی نہیں سنو گے ملک وچ کون سنے گا. شبیر فرمیندن میں جدوں ہی اکبر نو ویکھن واسطے گیا میرے تو پہلے میری بہن موجود. توحید نو بقا عطا کر کے ہائے ہائے ہر غیرت مند شریف انسان دی دھی بہن دا برقع بچا کے اپنے پتر سجاد دی گردن دے خون نال یزید دروازے تے حسین زندہ باد لکھ کے چادر لٹا کے پیکی پگ بچا کے جملہ ایک میں پڑھن لگا چاچا جی جملہ ایک پڑھن لگا فتح جنگ بسم اللہ. چادر لٹا کے پیکی پگ بچا کے بڑی عزت نال پیو دیا نواں نو محملہ چ بہا کے بلا ہوئے اللہ تھوڑی دھیا بڑی عزت نال اپنے پیو دیا نواں نو محملہ چ بہا کے میں قرآن دی قسم ہے اپنی زاکری چ اج پہلی واری جملہ پڑھن لگا. اس پاک زری دی قسم ہے اج پہلی واری میں جملہ پڑھن لگا. جڑے شہیداں دے سر ملے آئے او سجاد بادشاہ ماواں دیاں جھولیاں چ رکھن باکر دے بابے اپنے چاچے عباس دا سر چایا. میرا زین العابدین امام ٹردا ٹردا اتھے آئے جتھے میری آلیہ سین رکیہ سجاد بادشاہ دن میں کوشش کیتی ہے چاچے عباس دا سر پھر رکیہ دی جھولی وچ رکھاں. اللہ دی قسم لاہور دی ملکہ تڑپ کے آندی ہے سجاد میں تے دی وی نوکر مرحبا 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 سجاد میں تے دی وی نوکر کربلا ولن ایک سطر پڑھنی کربلا ولن کربلا دے بننے تے رک گئے. چلو پتہ نہیں ملاقات ہوئے نہ ہوئے خیانت نہ کراں. ادو قافلہ ٹریا ادو جناب عباس دی قبر ہلی جناب جابر آئے. مولا کیوں فرمایا جابر اج فجر دی نماز نہ تو میری قبر تے پڑھنی ہے نہ مولا حسین دی قبر تے پڑھنی ہے مولا کتھے پڑھنی ہے. عباس فرمائیں جیڑا رستہ شام چوں آندا پیا تے جابر میں علی دا پتر ہو کے تیرے نال وعدہ پہ کردا
جنیاں نمازاں تو ساڈیاں قبراں تے پڑھیاں نے اس نماز دا ثواب زیادہ ہو سی. اچھا مولا جابر جی مولا قافلہ آندا پے جابر آدن مولا میں کیویں پتا لگ سی اکھا میریاں کوئی نہیں اگر ہومن بھی آ میں سر جا کے مستورات والے پاسے ڈٹھا کدی نہیں مولا میں کیویں پتا لگ سی فرمایا عباس تو ساڈے نانے نال زندگی گزاری ہے فرمایا ہاں مولا جابر تو اس خوشبو تو واقف ہے فرمایا ہاں مولا بڑی یاد ہے فضل دا بابا دا جدا وہ خوشبو آوے سمجھے سین آ گئی ہے ادو قافلہ آیا ہے کربلا دے بننے تے رکے بی بی پاک دی نظر پئی بی بی آدم سجاد سب تو پہلے من ہور دی قبر تے لے چل میں مسائب انج نہیں پڑھنا جی میں روز ذاکر پڑھ دیں سب تو پہلے ہور دی قبر تے لے چل اماں کیوں سب تو پہلے ہور دی قبر تے اماں کیوں ویندے ہو بی بی آدر سجاد ہور بھرا بن کے آیا میں بھین بن کے روئی نہیں وت جان دی قبر تے بی بی پاک فرمایا جان تہاڈا شکریہ ادا کرنا ہی اوکھا ویلا تسا میرے ویر دا ساتھ نہیں چھڈیا وت سعید دی قبر تے آ گیا دن سعید میں تہاڈی ممنون وت جناب حبیب ابن مظاہر دی قبر تے آ کے بی بی پاک آدن چاچا دھی دے زیور لے گئے زیور لے گئے نی چاچا میں والیاں میری سین رکن میرے لوے کھیا جی بھائی فرمایا سجاد سامنیاں دو قبراں کہنیاں فرمایا اما ایک میرے چاچے غازی دی اما ایک میرے بابے حسین دی بی بی آدی سجاد میں تے بے کفن چھڑ کے گئی آئی الحمدللہ ہن قبراں بن گئیاں سجاد میرے نیڑے آ باکر دے بابے دی داڑھی چمیاں دھی علی دی بی بی آدی میرے ویر حسین تے او غازی دیجے کیتی قبر تیار بی بی رو رو کیا در سجاد وج آنکھوں دے دروازے وج آنکھوں دے دروازے تے تہاڈی زینب نوکر تہاڈی جتی را بی بی آدن وج آنکھوں دے دروازے
انج نہیں بابا زین العابدین گئے بنی صدیاں عورتاں سراں تے برکے کپڑے کالے پیراں چ جتیاں کوئی نہیں جداں پتہ لگا نے جو قبرستان دی مالک آ گئی ہے انج بیٹھیاں جیویں نمازی بند ہے بی بی پاک فرمایا بنی صدیاں عورتاں کیا اے قبراں تساں بنائیاں میں علی دی دھی تہاڈی ممنون ہاں میں تہاڈا شکریہ ادا کردی ہاں فتح جنگ والےو انہاں عورتاں سراں تو چادر لہائیاں کربلا دی مٹی والے چپائیاں اے آدیاں نسا دفن کیتا اے تیرے پیکے انوں غربت دے کفن پوا کے رو کے آدیاں اسا زینب بن کے وین کیتے تیرے آن دی قبر شہزادہ علی اکبر دی قبر تے آئیں فرمایا اکبر برچی تیرے جگر چ نہیں لگی برچی میرے جگر چ لگی شہزادہ قاسم دی قبر تے آ کے بی بی آدن اٹھو میرے امیر بھرا دا امیر بچڑا فتح جنگ والے تہاڈی زندگی گزر گئی ہے میں صاحب سن دیا بی بی آدن قاسم تیری مہندی مٹیاں چ رل گئی تیرے سیریاں تے گھوڑے بھج گئے قاسم میں علی دی دھیو کے وعدہ کر دیاں جے ہر شیعہ دے ویڑے چو تیری مہندی نہ نکلے مینوں علی دی دھی لایا بڑے بڑے چکر دا مالک ہے جنہاں ہاتھ سینے تے نہیں آیا بھلاوے بھلاوے بابا بھلاوے بھلاوے پتران دی زندگی انہیں فرمایا ہر شیعہ دے ویڑے چ تیری مہندی نکلے گی اے علی دی دھی دا وعدہ فت جناب عباس دی قبر تے آئیں حقل مار کے بی بی آدن عباس بھین والی بی بی آدن عباس جڑا والیاں اے تیرے نام دا معجزہ ہے سارا مجمع چپ کرو سارا مجمع چپ کرو میری ایک گل سنو میری ایک گل سنو اپنے علما والے ویر دی قبر تے ہاتھ رکھ بی بی فرمایا عباس بازاراں چ جتھے پتھراں دی بھیڑ ودھ دی آئی میں اس ویلے آدھی آئی یا ابو الفضل العباس تیرے نام دا معجزہ ہی جڑا میں زندہ والی ہاں عباس جڑا وطن چھڈیا ہی تا ایک سطر لکھی آئی نصر من اللہ و فتح قریب عباس تیری لکھی ہوئی تحریر بچ گئی ہے بھینا رول گئی عباس شام فتح ہو گئی عباس شام فتح ہو گئی وقت اکبر دے بابے دی قبر تے آئیں بی بی آدن ویر نہیں بھلدا تیرا بھج دے گھوڑے تو لانا بی بی آدن ویر نہیں بھلدا تیرا بوندے دریا دی من تے تصوریاں بی بی آدن اکبر دا بابا تیریاں ضرباں مینوں قبر چ وی نہیں بھلنیاں اکبر دا بابا تیرے زخمائے چو رت جڑی میں ڈٹھی آئی میں قبر چ نہیں بھلنی مر جاواں تے جملہ میں نہ پڑھا فتح جنگ والےو اکبر دے بابے دی قبر نو ہاں نہ لایا سا
چلا بابا آخری دو جملے، ویرن میری نوکری قبول کریں، ویرن میں شام نے ایک نمازی لکھائی، حسین جی نبی میاں مینوں پتھر مارے آئے، میں انہاں دے سر کج کے آئی ہاں، حسین جڑے لوگ تینوں باغی یاد آئے، میں نمازی منوا کے آئی ہاں، بی بی آدن حسین میرا سلام قبول کر، میرے کول مادیاں امانتیں، اکبر دا بابا میں وطن تے ویندی پیاں، بھین دا آخری سلام ہوئی فتح جنگ والے، 15 قدم بی بی دور گئی ہے، شبیر دی قبر ہلن لگ پئی ہے، میں ملک چ شیعہ نہیں ویکھیا جاندے، ہاتھوں بڑے سوین دے ماتم نہ کرے، ممبر گا ہے بھرا دی کمبدی ہوئی قبر وے کے، بی بی آدی ہے جے آنکھ تے ایتھوں شام ٹر جاوا، شبیر دل نہیں بہن تیری ایک چادر ساڈے دین دا کج بن گئی ہے، بی آدن اکبر دا بابا وت بہن نو اس گل دا جواب دے، قبر چ ہن کیوں پیا تڑپدا ہے، شبیر آدن بہن مینوں اک گل دا جواب دے، اکبر دی قبر تے گئی ہے کہندی مرضی نال، بی بی آدی ویرن اپنی مرضی نال، جان دی قبر تے کہندی مرضی نال، بی بی آدن اپنی مرضی نال، چاچے حبیب دی قبر تے گئی ہے کہندی مرضی نال، بی بی آدن اپنی مرضی نال، قاسم دی قبر تے گئی ہے کہندی مرضی نال، بی بی آدن ویرن اپنی مرضی نال، علما والے ویر دی قبر نو ہاں نہ لائے کہندی مرضی نال، بی بی آدن حسین اپنی مرضی نال، بہن میری قبر تے آئی ہے کہندی مرضی نال، بی بی آدن حسین اپنی مرضی نال، فتح جنگ والے او شبیر آدن بہن ہن دو قبراں تے جا میری مرضی نال، بی بی آدن حسین دس کیڑیاں دو قبراں، سیدا دا ایک واری انہاں پتراں نو مل جڑے اکبر دی جاگیر تو باہر لے گئے، ممبر دی قسم ہے میری شہن پتراں دی قبر تے آئیے، او جوانا عبداللہ دے پتر قبراں چ باہر آئے، مت دے ادلا کے آدن علی اکبر دی اما، او اکبر دے نوکراں دا سلام، مالک آنسو قبول فرما، میرا پاک مالک جتنے ہاتھ بلند ہیں اس ذکر پاک دا صدقہ اے کسے دے محتاج نہ، بیمار مومنین نو صحت کاملہ عطا فرما، بے روزگار مومنین نو اچھے روزگار عطا فرما، بانیان عزام دی عزت رزق بخت وچ اضافہ فرما، انہاں دے مرحومین دے میرے مولا درجات بلند فرما، انہاں دی اولاد دے بخت مقدر نیک فرما، اس دھرتی تے جتنے بھی امام حسین بادشاہ دے ماتمیاں دے گھر ہیں مولا، انہاں گھراں تے اپنی خاص رحمت دا نزول، میرا بادشاہ جنہاں جھولیاں وچ پتر کوئی نہیں، اس بی بی دا واسطے ہی جڑی خالی جھولے تے ہاتھ رکھ کے کائنات چ پتر تقسیم کر دیے، مولا انہاں نوں اولاد نرینا عطا فرمائے، بالخصوص ساڈے بچے ساڈی نوجوان نسل جڑی تعلیم حاصل کر رہی ہے، شہزادہ علی اکبر بادشاہ دی نالائن دا صدقہ مولا انہاں بچیاں نوں زندگی دے ہر لمحے چ کامیابی عطا فرما، ساڈی اولاد نوں مزید نیک اور اچھا عزادار بنن دی توفیق عطا فرما، جی سید ریاض حسین شاہ صاحب مرحوم مغفور، مالک انہاں دے درجات بلند فرما، انہاں دی قبر تے اپنی رحمت ظہور فرما، حاجی مجید بھٹی صاحب مالک کائنات انہاں دے خاندان دے جتنے افراد چلے گئے انہاں دے درجات بلند فرما، باقی خاندان دی خیر فرما، میرے بھائی جناب سردار علی عمران صاحب مولا انہاں نوں زندگی عطا فرما، سردار عاشق علی صاحب مولا انہاں نوں زندگی عطا فرما، رحیم مولا ساڈے کول الفاظ دی کمی ہے،
ਤੁਹਾਡੀ ਜ਼ਾਤ ਦਿਲਾਂ ਦੇ ਰਾਜ਼ਾਂ ਤੋਂ ਵਾਕਫ ਹੈ। ਮੌਲਾ ਅੱਬਾਸ ਸਰਕਾਰ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਸਦਕਾ ਹਰ ਅਜ਼ਾਦਾਰ ਦੀ ਨੇਕ ਦੁਆ ਕਬੂਲੋ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾ। ਬਿਸਮਿਲ੍ਲਾਹਿ ਰਹਿਮਾਨਿ ਰਹੀਮ। ਅਲਹਮਦੁਲਿਲ੍ਲਾਹਿ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ। ਅਰਰਹਮਾਨਿ ਰਹੀਮ। ਮਾਲਿਕ ਯੋਮਿਦੀਨ। ਇਯਾਕਾ ਨਅਬਦੂ ਵਇਯਾਕਾ ਨਸਤਾਈਨ। ਇਹਦਿਨਾ ਸਿਰਾਤੁਲ ਮੁਸਤਕੀਮਾ ਸਿਰਾਤੁਲ ਲਜ਼ੀਨਾ ਅਨਅਮਤਾ ਅਲੈਹਿਮ ਗੈਰਿਲ ਮਗਜ਼ੂਬਿ ਅਲੈਹਿਮ ਵਲਜ਼ਾਲੀਨ। ਬਿਸਮਿਲ੍ਲਾਹਿ ਰਹਿਮਾਨਿ ਰਹੀਮ। ਇੰਨਾ ਅਨਜ਼ਲਨਾਹੁ ਫੀ ਲੈਲਤਿਲ ਕਦਰ ਵਮਾ ਅਦਰਾਕਾ ਮਾ ਲੈਲਤੁਲ ਕਦਰ ਲੈਲਤੁਲ ਕਦਰੀ ਖੈਰੁਮ ਮਿਨ ਅਲਫ ਸ਼ਹਰ ਤਨਜ਼ਲੁਲ ਮਲਾਇਕਤੁ ਵਰੂਹ ਫੀਹਾ ਬਿਇਜ਼ਨਿ ਰੱਬਿਹਿਮ ਮਿਨ ਕੁਲਿ ਅਮਰਿਨ ਸਲਾਮੁਨ ਹਿਯਾ ਹੱਤਾ ਮਤਲਈਲ ਫਜਰ। ਬਿਸਮਿਲ੍ਲਾਹਿ ਰਹਿਮਾਨਿ ਰਹੀਮ। ਬਿਹੱਕੇ ਯਾ ਕਾਸ਼ਫਿਲ ਕਰਬੀ ਅਨ ਵਜਹਿਲ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ। ਇਕਸ਼ਿਫ ਕਰਬੀ ਵ ਕਰਬਲ ਮੋਮਿਨੀਨਾ ਬਿਹੱਕੇ ਅਖੀਕ ਅਲ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ। ਯਾ ਮੌਲਾ ਯਾ ਸਾਹਿਬ ਜ਼ਮਾਨ ਨਦਰਿਕਨੀ। ਯਾ ਮੌਲਾ ਯਾ ਸਾਹਿਬ ਜ਼ਮਾਨ ਆਗਿਸਿਨੀ। ਯਾ ਸੈਯਦਾਤੀ ਯਾ ਮੌਲਾਤੀ ਯਾ ਫਾਤਿਮਾ ਬਿੰਤ ਮੁਹੰਮਦ ਆਗਿਸਿਨੀ ਆਗਿਸਿਨੀ ਆਗਿਸਿਨੀ। ਬਿਹੱਕੇ ਅਬੂ ਅਲ ਫਜ਼ਲ ਅਲ ਅੱਬਾਸ ਅਲਮਦਾਰ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ। ਬੀਬੀ ਪਾਕ ਆਪਣੇ ਪਾਕ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਸਦਕਾ ਹਰ ਅਜ਼ਾਦਾਰ ਦੀ ਦੁਆ ਕਬੂਲ ਫਰਮਾ। ਮੇਰਾ ਅੱਲਾ ਸਾਰੀਆਂ ਦੁਆਵਾਂ ਦੀ ਇੱਕੋ ਦੁਆ ਹੈ, ਇਸ ਅਜ਼ਾਦਾਰੀ ਦੇ ਵਾਰਿਸ ਇਮਾਮ ਦਾ ਜ਼ਹੂਰ ਜਲਦ। ਅੱਲਾਹੁਮਾ ਸੱਲਿ ਅਲਾ ਮੁਹੰਮਦ ਵਾਲਿ। ਜਜ਼ਾਕ ਅੱਲਾ। ਆਓ ਜੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ ਨਿਸਾਰ ਮਾਤਮੀ ਸੰਗਤ ਅਸਤਾਫ